جوان تے آواز آئی جاؤ ہی کھا چادری سجا اللہ مان اللہ جلیا منتقم اللہ جلیا منتقم شاباش بھائی جیو میری کون دے گا یور جوان اجامی بھائی امیر رضا جی میں مالک دی شہادت شروع کرنا تا گھنٹے دی اور مجلس ہے میں بڑے قریب تے تھائیں ادھا وین کر کے بھرانو ممبر دے ونے تے ذرا جھولی پھیلاؤ کہا مولا میری واگ چاہو میں براک دا سفر یاد کرا ہوا ایک باری ڈٹھا نے اکبرل وقت ایک لاش نظر آئی بھائی حبیب رضا لاش تے نگاہ پئی سارے جسم دا خون سمٹ کے چہرے تے آیا لاش دی آئی جنہوں بھیجیا گھوڑے تے آنے تے لیاندہ گڈڑی چاہیے ہر بندہ ہائے کر سکے تو میں ممبر تے سپیکر تے پیادا اے او مقتول ہے جہدہ قاتل فوج چون لب کے حسین قتل کیتا ہے ایک خیمے چھوپ گیا تنابہ کاٹ گیا دیر باہر آتا ہے میرے دو گھر ہو جانے ہیں کیا بات ہے یار کیا بات ہے یار ماں حسین دی راضی ہونے بھائی تے میرے دو وسط گھر ہو جانے سامنے ایڈا بڑا حملہ جو کوفے دی فوج میں کوفے دی دیوارہ نال بجا کے تے ہر حملے نالا دن کھلو کے لڑو میرا بڑا نقصان کیتا نے سامنے آؤ زندگی دے تانے دے منالے تو اندسا امام مجبور نہیں ہوتا میں علی دا پترہ ایک حملہ کرتے واپس جو شبیر پھرن نکر ولالے پاسے موقع گئی مجلس لڑدے نیرے علمہ مقام میں صاحب الزمان جتھے مظلوم لت ہے اجا غریب دا گھوڑا کوج پچھائی یا کلائیت بیٹا ایک باری سار جاوے کلائیت ایتھے شبیر دے کوئی ہاتھ آیا ہونے بابا اقبال شاہ جی تو مضمون سنے میں ہاتھ دے اتنے نشانی آئی نشانی زخم دی آئی تے شبیر چشم دید گواہ مانوس لمس محسوس کر کے زخم سنیان کے آکھیا نے اماں شاباش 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 تھوڑا کری تائیں سارے شامل کسے لمحے ممبر دے کے ٹوڑ جا سا اماں میں لڑدا ودا میرا ہاتھ نہ پیا یقیناً کوئی وجہ اسی اماں کیوں رو گیا رے بی بی آدم شبیر ہاتھ دان پہ جوے دل لئی لڑ علی دا پترے ہاشمی کونے تیرے تو بڑا جرید جرنیل ہے کوئی نہ لڑدا رہو بس اتنا دس او سامنے لاش کہہ دیئے لاش اگوے کیا دن اماں میرا علمہ لمان ریتے سوٹا بھی ہے بی بی آدم بس یہی دسنائی تو لڑدا ہے اور تڑپ دے کہ میں نہ جائے پتر تو پچھو ان جنگا کرنی آئے میں ہاتھ ملدہ کیوں ڈریا اید تلوارہ چلانی آئے اکبر اللہ مان اللہ مان بابا جی نوکری کرا ہاتھ نہ جوڑے کرو ہاتھ نہ جوڑے کرو ہاتھ نہ جوڑے کرو سید نوکری کرا این لڑنا ہی تو میں نے حکم دے منا پردیش جو بہنا کیوں رویا صحیح کرو روزے دار ازادار شام تک تو صحیح رونا ہے میرا حصہ پورا ہو گیا ایتھے ایک مومن بچے دی دعا ذکر آئی عزیز حسن دا بھائی ہاتھ سے زخمی ہوئی ہے زخمہ صدقہ مالک شفا شبیر دے رومن علی جتھے انشاءاللہ وسلے رہا فوراں تلوار نیام مجرہ کیا دے نماں ہاشمی خون آئی تے دشمن دروازے تے اچھا بولے آئے بڑا رو بیٹھے ہو سائی کردو اما ہاشمی خون دا جلال دسے ہم ہون میں دسے نا میں کیڑی جھولی دی تربیہ تھا اما جویں تو آڑے بابے دی امت مرے سی ہون میں ہاتھ نہ چیسا اجاں تلوار نیام میں چاندی پہ آئی عرش تو آواز آئی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الہ ربک راضیۃ مرضیہ بس پھر تلوار واپس آئی جڑے بھاج گئے نو آ گئے ہر کوئی مارا نالا جڑا بہت زخمی آئی ہوئی گلہ مری ونالا ذرا منظر بڑھاؤ کا ہر پاسے بھائی جان قاتل اکلے شبیر گھوڑے دی زینت کدی ادھر جھک دیں کدی ادھر جھک دیں جیڑا بندہ ہاتھ آزاد لئی بیٹھے ترائے وار لہن تو پہلے غریب تے بہت ظالم ہوئے ایک وار ایک ہاتھی تلوار ہوئی
او نیامے تلوار دی ٹیکائی دوجا ہاتھ شبیر دا لگامے کسے نو کچھ نن پہ آتے 5-7 قدموں تو حرمل تیر مارے آتے تیر سینے چ لگا مصروف ہاتھ آزاد نہیں کیتے زین تے زانو دے درمیان اینج تیر پھسا کے اجے شبیر تیر کٹ دے پیان یا کھولی پاسے سے نیزہ ماریا اے نیزہ لگا تے دوجے پاسے شبیر چھوک گئے اللہ لے جاوے نا بار بار شالا کربلا بھائی جان جدہ جاؤ بھائی حبیب رضا جی جیڑا زوار کربلا جاوے یاد رکھے حکم ایک عمل ہے جمعے دی رات ہوئے جدہ رات ڈھل ونے غریب دے لان علی جاتے پہنچو مقام صاحب الزمان تے سجدہ کر کے شبیر دی مقتل تائیں 1500 قدم باب قتیل الامرات علیہ پاسے اٹھو دے آؤ تے سالے بن واب شامی تے لانت کر دے آؤ اس میں غیرت جدہ ڈٹھا ہے نا جو اجا تائیں واگ جہات ہے تے شبیر لے نہیں پہ سکتے اس بالکل قریب آکے جائے سجدہ تے اینوار کیتا جو واگاں چھوٹ گئیا اللہ مان اللہ مان اللہ مان ماتم سونا لگ ہے بھائی شیعہ سنی شامل ہو گئے ماتم شان شبیر سے ادادار دی زین چھٹنے لگ گئی زین چھٹنے دیر نہیں لگی میں صرف لان تے مجلس مکہندہ پیا سیدزادہ زین چھٹ دیا کوئی دیر نہیں لگی زمین تے آندیاں 3 گھنٹے لگے انوار خمسہ اے بیر گلی ایک سٹالے اس نے بھی پہی ہو سی اردو ایک کتاب ہے پورے 3 گھنٹے میں بڑا سوچیا کیوں ٹائم لگا ہو سی اللہ زندگی کرے زوار حسین گوھر صاحب دی انہاں لکھے انوہ اس نوے سمجھایا جو دیر کیوں لگی شبیر خود پیا دن میں کو زین تو امت لہا چھوڑا ہے زین تو لہ گیا سمجھ لو تو مسلح تے رومن دا سامان ہے قبر تک دا سامان ہے غم میں کو زین تو امت لہا چھوڑا ہے تیرہ تو کون لہاوے میں زین زمین دے آدھوے جہاں تے گال کیتی کہندے نال نے بھیڑا نال لاشا نال باب علی نال نہیں سامی لکھیا نے مظلوم تھکے ہوئے لہجے وچ امڑی دے نال علاوے واہ بھائی واہ اماں میں زین زمین دے حد وچ ہاں میں بیر الحرمین مجلس کلا پڑھدائی ساڑھے لئیے دلاکے دے سید عالم نجف رہندن ماتم بیٹھے کر دیں بھائی حبیب رضا انہوں میں روک کے آکھیا جملے دا اضافہ کر میں کہ سردار حکم بنا کیا مرتجز غریب لہا کے پہلے 17 قدم آگا گیا وقت اس سے رفتار نال واپس آیا جتنا وقت حسین تیران تے رکے رہن مرتجز قاتلہ کو نو غریب نو چھوڑائے دا رہا کئی نو پیرا نال ہٹا دا کئی نو منہ نال ہٹا گیا دائی کلہ نہ سنوا بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا بھائی مقصود جتھے بھی ہو راضی رسو بڑا روئن جتنا تو اڈا حکم آئی اتنا پڑھ لے ویر نو ممبر پہ دینا جدہ تیرہ تو غریب زمین تے آگن تو ان مصرہ دیتی جاؤں بھائی گوھر صاحب لکھے شبیرہ دن میں نا صاحب معراج سہی میں محمد مصطفیٰ ابن عبداللہ تنا میرے بدن چو تیر گزر دے پہ اما میڈے معراج دا سفر ذرا میڈا نانا ویکھن آوے میں زین زمین دے آدھ جدہ تیران تو لتھن اس ویلے مرتجز پہلے زخمی تلیاں چمیاں زخمی تلیاں چم کے انج پاسا یا گوڑی نہیں لائی انوار خمسال لکھیا ہے اگلے دوئے پیر اگے ودھائے سے پچھلے دوئے پیر پچھا ہٹائے اپنا شکم کربلا دی گرم زمین اللہ کے پیروں بدل کے آدھے زین تے بیاؤ میں مقروضہ شبیرہ دن تو پاسا ملایا ہے میں زین تے نہ بے سکتا مرتجن زیادہ مولا مہربانی کرو میں توڑی مادہ کرزہ رہا ہونا ہے کدی پیر چوندہ ہے کدی زخم چوندہ ہے تے رو رو کے آتا ہے میری زین تے بیاؤ
संभाले बोल वैसी दुखिया आयो हिजर बिरादा जदवे सीधे डाले बोल वैसी उजड़ी आपरी मरहबा जज़ाक बोला बोला मैं गर्दन हमने ड्राइवरिया ने न बुलाओ मैं गर्दन हमने शफीरा तंजीम ते दा हुन मैं बहन नहीं जे तै शिकम जमीन ना ला के पास आया है जीम ते ना मैं सकदा मैं तेरी गर्दन जो बहवा पैदा न मदीने ले वन ना नजफ ले वन ना खैमे ले वन ना पास को ले वन और तजला दे मौला एडे औखे जे आंदे ओ किदे ले जावा शफीर गाले पावा पा के आते ने खेल वाज अकबर दिला शुरुते जंदी होड़ मसला दी पइए मैं सीना जुगड़े लानतुल्लाह अलैकुम ज़ालिमीन व सय्यालम जनाब हबीब रज़ा हैदरी साहब आज की शुक्रवार विलायत का बड़ा सजदा अदा करेंगे इंशाल्लाह। फैज़ान ऐलानात के लिए माजरत तफसीलन ऐलानात नहीं हो सकते, बानियान की तरफ से सख्ती से मना है कि चूँकि इफ्तारी से पहले मजलिस का इख्तिताम करना है और इसलिए ऐलानात के लिए बानियान की तरफ से जो हुक्म है कि तफसीलन ऐलानात या ज़्यादा ऐलानात जो हैं उनके लिए मैं माजरत चाहूँगा। ये 2 शुआल इंशाल्लाह ताला शरफ से पुराने बरादरान के ज़रिए मजलिस से नामवर शख्सियात पढ़ेगी। तो इंशाल्लाह ये 12 मई को ठंडा वजीरा में सरदार खान वसीम उल-अब्बास बलोच और अली नासिर हुसैन साहब 2 से 3 और 3 से 4 बजे खिताब करेंगे। शिरकत फरमाकर शवाब पे दादा ना सकीजिएगा। तो बिला ताखीर ज़ाकिर बेबदल मकरूज़ तंबया मुतालिब अलैहिस्सलाम वकील विलायत अली अलैहिस्सलाम अज़ान अली वलीउल्लाह के मुअज़्ज़र अदीब व ज़ाकिरी अदब के हवाले से ज़ाकिरी दुनिया का बहुत ही खूबसूरत नाम जनाब हबीब रज़ा हैदरी साहब आज की इज्तिमा विलायत का अगला सजदा अदा करेंगे और इनके बाद जनाब ज़ुवार अली इमरान जाफरी साहब शेख कुरान। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैति व युताहिरकुम तत्हीरा। अल्लाह दी ज़मीन उत्ते जितने अली वाले जिंदा हैं सब दी सेहत सलामती हिफाजत वास्ते सलवात। जितने ज़ाकिरीन निज़ाम उलमाए किराम शुहदाए मिल्लत जाफरिया मोमिनीन मोमिनात फ़ानी जहान तो चले गए सब दे दर्जात दी बुलंदी वास्ते सलवात। दरबारे करीम करबला दे अंदर मजलिस अज़ा दे अंदर जेड़ा भी बंदा हाज़िर होया कोई ना कोई आस कोई ना कोई इल्तमास कोई ना कोई इल्तजा दुआ उमंग दिल च लैके आया। जिस दिल च खालिक खाके शिफा मेरे बादशाह हुसैन दी मोहब्बत है वो दिल बामे हिंदू दे उस दिल दी दुआ दी कबूलियत वास्ते सलवात। वतने अजीज इस्लामी जमहूरिया पाकिस्तान अपने मुल्क दी सलामती वास्ते हर अली वाला बुलंद आवाज नाल सलवात पढ़े। जहदा जहदा दिल है साढ़े 12वें इमाम दा ज़हूर जल्दी हुए बुलंदरीन सलवात। अल्लाह तुहानू आबाद रखे। ए पखे बंद करवा दो, एडी गर्मी कोई नहीं। अल्लाह तुहानू वसदा रखे।
مولا تانوں آباد رکھے حسین بادشاہ دے سونے پتران دا صدقہ اللہ تہاڈی اولاد دا مستقبل روشن فرمائے اے ماتم داریاں اے عزاداریاں ذکر نواب کربلا قیامت دے دن تک اللہ تہاڈیاں نسلاں وچ جاری ہو ساری رکھے نبیاں دا پاک سلطان حسین بادشاہ دا پاک نانا دسترخوان ملیکۃ العرب تو انہوں اتنا وسیع لنگر عطا کرے جمیں تہاڈا دل ہے تسی اس طریقے نال مشن حسین تے خرچہ کر سکو بہت واجب المقام بہت لائق احترام ساڑھے بزرگ جناب حاجی مقصود حسین صاحب اور ساڑھے پیارے ویر طیب عباس صاحب پاک سیدہ اے نوکری قبول کرن اے امام بارگاہ قائم دے ظہور تک آباد رہے وعدہ وفا ہو گیا الحمدللہ علی والیاں دی زیارت ہو گئی مولا اور اس نال نوازے زبان اچ تاثیر ہوئے بد نظران تو مولا محفوظ رکھے میرے بہت پیارے ویر بہت پیارے بھائی سفر معراج دے ہم سفر اپنی مثال آپ بھائی علی رضا کھوکر صاحب بہت سونی مجلس بہت پیارا خطاب وہ جس کی جنبش لب کا ہے معجزہ قرآن جڑا اپنے مصطفی لبانو حرکت دیوے تو گفتگو دا نتیجہ قرآن بن جاوے وہ جس کی جنبش لب کا ہے معجزہ قرآن خدا کے لہجے میں ہر دم کلام کرتا ہے حسن کی شان میں بس ایک لفظ کافی ہے کیڑا اسے حسین بھی اٹھ کر سلام حسن بادشاہ دا صدقہ اے ہاتھ محتاج نہ ہوئے جڑا علی دے پتر دے فضائل وچ بلند ہوئے اسے حسین بھی اٹھ کر سلام کرتا ہے میرا علاقہ ہے میرا گھر ہے عزت والی میری دھرتی ہے پورے ملک جو عزت والے آئے ہوئے سخی حسین دے مہمان بادشاہ حسین کو اڑیاں اس طرح اضافہ کرے سنیا سونا جے ایک ربائی اور پڑھنا مالک خطہ گلزار عدن کہتے ہیں غیرت صدق و شرافت کا وطن کہتے ہیں جس کی ریت میں ہو شبیر سے ہستی شامل ایسے سلطان کو دنیا میں حسن کہتے ہیں دونوں ہاتھ اچھے حیدری نسلانی خیر نسلانی خیر نسلانی خیر جس کی ریت میں ہو شبیر سی ہستی اجازت ہے جی ایک گرمی تو ان کوئی نہیں لگی تو سان ثابت ہے کرنا ہے بے حبیب رضا کیا سی پکھا بند کرو تے اساں بند نہیں ہون دے اور گل کوئی نہیں انشاءاللہ جنہیں کوئی اضافے ہو رہے ہیں اگو بندے اپنا اپنا اے سی نال لے کے ہونا کرنا پنجی اپریل لدے والا بڑے چاں انشاءاللہ بشرط زندگی
नौकरी होएगी। 4 अप्रैल रख मोड़ एमनाबाद अपने वीरां कोल नौकरी होएगी। 4 शिवाल गुजरांवाला अलियास कॉलोनी अपने वीरां दे हुक्म दी तामील होएगी। 28 मार्च नौशहरा विरका अपने वीर कोल नौकरी होएगी। मूसा दुगल पीर वकार शाह जी कोल इंशाअल्लाह 5 बजे नौकरी होएगी। शाहजादा रब अमन मुल्क हुसन दे खालक अकबर सब ते पैगंबर जवानान जन्नत सुल्तान मरज अल बहरैन दे मोती लकब अमीर हसन। शाबाश, हाथ खोलो बाबा। लकब अमीर हसन, अमीर हसन, अमीर हसन, अमीर हसन। चाचू सरफराज को चवंदे मौला हसन को लाए सलाम कर कादिर बादशाह के ढेर सारी दुनिया तो अमीर आदि है। किस वजह तो आदि है? अली दे पुत्र उतां, मोहम्मद दे निवासे उतां, अबू तालिब दे पुत्र उतां, दस्तरखान मशहूर उतां। या तुहाडे हुस्न और निफासत की वजह तो लोग अमीर आदे। मुस्तफा दे मुस्तफा पुत्र मुस्तफा अखा चाहिए। सवाल करने वाले लोगों की अख चक पा के फरमाया कबर भी न कंधा तक हसन की गल याद रखना। ये लोग मेरे अमीर समझ तो आदे मेरे वीर का नाम हुसैन। शाबाश, जियो जियो अच्छे सलामतियां जवानियां मानो। मातमी जिंदाबाद, मातमी जिंदाबाद, मातमी जिंदाबाद, मातमी जिंदाबाद। सेवन तक आवाज आए सखी सरदार कलंदर। मेरे वीर दा नाम हुसैन। मेरे वीर का नाम हुसैन है। एक ऐलान रह गया, अशरा मुहर्रम उल हराम इसे बारगाह इसे मिंबर ते इंशाअल्लाह हबीब रजा हैदरी थोड़ी नौकरी करेगा। मैं और जनाब मलक मोहम्मद सकलैन घल्लू साहब इंशाअल्लाह अशरा इस मिंबर पे होएगा, नौकरी होएगी। हुसैन बादशाह दे मातमी जिंदाबाद, हुसैन बादशाह दे मनन वाले जिंदाबाद। बंदे शोरे दरिया से ये कहता है समंदर का सकूत, शोरे दरिया से ये कहता है समंदर का सकूत, जिसका जितना ज़र्फ है उतना ही वो खामोश है। जिसका जितना ज़र्फ है उतना ही वो खामोश है। मैं कसीदा एक अपने सरदारा नू सुनाना चाहता। ये शेर मैं इस वास्ते पढ़िया है कि अक्सरियत लोग नेगेटिव सोच दे मालिक ने। शेर मैं फिर पढ़न लगा, सरकार जौ ने लिया, पहली दफा पढ़ने लगा ना कहा जो भी हो तुम पे मोहतरस उससे सिर्फ यही कहो आप बहुत शरीफ हैं, आपने क्या नहीं किया। अल्हम्दुलिल्लाह
پچھلا زمانے دا نہیں پتا حبیب رضا حیدری ہر اس بندے دی جتی دا نوکر ہے جیڑا علی ولی اللہ پڑھ دے جیڑا لبیک یا حسین دی صدا بلند کردہ بھائی جان راج ببر انڈیا دا فلمی ایکٹر میں مچرہ والی ممبر حسین تے اس بندے دے لفظہ نو دوں ہتھا نال سلام کرنا راج ببر آکھیا ہماری بخشش کے لیے اتنا ہی کافی ہے کہ حسین بادشاہ نے ہمارے دیش آنے کا ارادہ کیا ستارہ اپریل کوٹ حسن خان انشاءاللہ نوکری ہوئے گی ڈیوٹی ہوئے گی جو بات سے جو بات سین میں خیر نثار نے دیکھی ہے مولا تو المصدر بالکل مٹھا جا قصیدہ سکون آڑا پیار آڑا جو بات سین میں جو بات سین میں خیر نثار نے دیکھی ہے جو بات سین میں خیر نثار نے دیکھی ہے حسن کے حسن کی حد بس خدا نے حسن کے حسن کی حد بس خدا نے دیکھی ہے جو بات سے انشاءاللہ جیو قصر تطہیر عمران حویلی حجرائے امیر المومنین یعنی دفتر توحید سامنے مصلی مسلط حجاب اللہ 15 رمضان سالانہ جشن ظہور امام حسین ہر علی والا ہر امام حسن بادشاہ دا نوکر اپنی روحانی طاقت نال پرواز کر کے سوچے تے ویکھے او جشن کی ہو جا ہوئے گا جن دی تیاری حسن خود کروا رہے ہیں ایک نئے اینگل تے
مسلط پاک سیدہ تشریف فرما نال حسین بادشاہ آقا زادی فرمائے بیٹا حسین جان دے نا آج تو اڈے امیر بھائی دے ظاہری ظہور دا دن نے جی اماں جان بیٹا میرا دل چاہتا ہے آج دے دن دے حوالے نال کوئی گل تسی کرو جی اماں جان پاک سیدہ نال مخاطب ہو کے نواب کربلا فرمایا میرے ظہور سے پہلے میرا ظہور ہوا میں سن کے جاؤں میں اپنے آپ سے لمحہ کبھی نہ دور ہوا میں اپنے آپ سے لمحہ کبھی نہ دور ہوا نزول رمز یہ تیری کسان دے نزول رمز الحمدللہ جتنی داد تو اپنے نوکر نو عطا کیتی ہے میں نے پتا سی اینی لبنی مولا دی قسم میں نے پتا سی تے ہون بسم اللہ اے میرے واسطے کروڑ ہے اینا اجر امام حسن بادشاہ تیری نسلہ رو دے مہربانیاں تے ہون جناب توڑا نوکر شیر بھیجنا چاہتا ہے بھائی جان شرائی صاحب نظر اللہ تے نیاز حسین خاص توجہ اینی داد توڑی سوچ وچ بھی نہیں جنی میں توڑے تو لین لگا امام حسن بادشاہ دی نالین دا صدقہ نصر نہیں تمہید وزاد میں شیر ملاجہ ہو علی کی آنکھ کو اپنے وہ نیم کہتا ہے حسن کے حسن کو اللہ حسین صدقے جاواں میرے کفن داد ہو گئی بہت زیادہ داد ہو گئی پیارا جا ایک شیر میرے کفن میرے کفن پہ ہے لکھنا قلم سے نام حسن
اگلا مصرع ایک استعمال ہویا ہے میں تھوڑی جی نا مولا دی خیرات ہے نا وہ سمجھ عطا کر دینے جیڑا بچہ ماں دی چوڑی اچھے نا ان دے تک بھی ایک آواز مصر دی پہنچی ہے علی امام منستو منم غلام علی انجی ہے نا میرے کفن پہ لکھنا قلم سے نام حسن میرے کفن پہ لکھنا قلم سے نام حسن حسن امام منستو منم غلام حسن سوزیاں نہ دیاڑی کرانی جی میں ماڑا پہ پڑھنا جے تے سارے دن نچ کسے انج پڑھی ہوئی تے میری دھون لا چھڑ حسن کا نام ضروری حسین سے پہلے حسن کا نام ضروری حسین کے بعد ہے واجب کہو امام حسن زندگی ہوئے جیو پہ 26 بندے اتنا کام نہیں کرتے جتنا کھلو پھر کرنا تسی بھی جیو باکر بٹ میرا ویر ہے ناراض نہ ہو جاوے میں اپنے ویر نو خوش کر دے وہاں ایک شعر میں ضرور پڑھنا ہے میں پیانا میں باکر ناراض نہ ہو جائے تو سوزی پیچھو پیانا نہیں ہون دیو 100 سال بھی پڑھی ایک دا ساڑھے تو رچال ہی پڑھنا سانو چلو بسم اللہ بابا اے باغ اے مولا حسین دا باغ اے طرح طرح دے بوٹے نے پھول نے کسے دی خوشبو اور کسے دی ہور کسے تے پھل زیادہ کسے تے پھول زیادہ کسے دی چھان زیادہ تو اڈا وقت قیمتی ہے میں ضائع نہیں کرنا چاہتا روح نماز ہے علی روح غزہ حسین نماز ہے علی روح غزہ حسین روح نماز ہے علی روح غزہ حسین جس کو قرآن خود پڑھے ایسا قرآن حسین
سی بلا چھڑے جی اللہ جی بسم اللہ کرا سید بھائی جان شیخ صاحب بھائی بشارت ایتے سامنے آؤ میری جان ٹھنڈے پانی نال وضو کر کے اے سی آلے کمرے وچ ریشمی کلیم تے کھلو کے دروازے بند کر کے 4 گن مین بار کھڑے کر کے 2 رکعت نماز پڑھنا ہور گلے میدان جا کے دشمن دی اکھ چکھ پا کے علی حق اکھنا ہور گلے بولنا بولنا ہاتھ اچھے کر کے جرت نال مہربانی مہربانی بروز معاشر اسی سارے علی والے جنت اچھ کٹھے ہوانگے پاک نبی دے قدم چم کے ولیاں دے سلطان تو کوثر دے جام پی کے جنت چسی ہوانگے ایک آواز ہے کہ رک جاؤ اسی رک جائیں گے اللہ دے فرشتہ کرنگے جتنا جلدی ہو سکتا ہے او جڑا محل ہے نا نیاز حسین ایک واری نا جی سارے ویکھو اللہ دے فرشتہ کرنگے او جڑا محل ہے نا او جڑا محل ہے نا ان دے وچ داخل ہو جاؤ داد میری بندی ہے جے ایتھے دیو جڑی میں گل کرن لگا جی ایتھے میری داد بندی ہے جے میرا مجمع من عطا کرے تے جی فرشتے آکھن گے جتنا جلدی ہو سکتا اس محلے چل جائے میں روک کے آنج کر کے فرشتے آکھن گے سرکار خیر ہے اس محلے کی پروگرام ہے اللہ دے فرشتے مسکرا گیا اکشن جتنا جلدی ہو سکتا اس محلے چلے جاؤ آج بطول دا پتر قوم شیعہ نال خطاب کرنا چاہتا ہے ایک منٹ تو پہلے اسی اس محلے چلے جائیں گے سوچاں تو ود کے خوبصورت محل سوچاں تو ود کے خوبصورت محل سوچاں تو ود کے خوبصورت قالین خوشبو مہک منظر سوچاں تو ود کے خوبصورت ممبر ممبر تے علم علمہ دے سامنے علمہ والا آپ اسی سارے کھڑے ہو جائیں گے ایک پڑھو صلوات میرے مولا حسین دی عظمت تے آؤ جناب کروڑ بسم اللہ کروڑ بسم اللہ جناب دو آتھا نال بہت پیارے ویر ملک دا بہت بڑا نام ممبر دا پیارا نام بہت خوبصورت ذاکر ذاکر چنگا بندہ وڈا مہمان نواز وڈا سنگت پالن والا علی عمران جعفری زندگی ہوئے پتران دی زندگی ہوئے شاءاللہ جوانیاں مانو میری جان اجازت تھوڑا پڑھ لوی شاءاللہ آباد رہو ممبر علم علمہ دے سامنے علمہ والا آپ اسی سارے کھڑے ہو جائیں گے مولا غازی سرکار دا سلام کریں گے کمرے بنی ہاشم فرمان گیا ہے ساڑھے شیعوں بیٹھ جاؤ جنت جو میرا مالک حسین توڑے نال خاص گل کرنا چاہتا ہے نواب کربلا دا اعلان کمرے بنی ہاشم آپ کر سن مصطفی اکھا چاہ کے ممبر تے آ کے نواب کربلا ان لوگاں نال گل کری اکشن بھائی اتنے سنگین وقت میں
18 میراواں دی بہن علمہ والے دی سین آن تے محمد دی اماں بی بی فضا دے گالچ بائیں پا کے وین کیتا اماں جی بھر کے رو سکینہ میں مضمون دا وقت نہیں دو جملے ایک میرے بھائی نے حکم کیتا ہے دو اولاداں حسین تہجد دیاں نمازیں رو رو کے منگیاں ایک پتر ایک دھی عزادار دی ہائے بلند ہونی چاہی دی پتر علی اکبر ہے جندہ اجے ہاتھ سینے تے نہیں آیا ہو میری ماما بہنا دھی ہوئے جندی زندگی تھوڑی آئی اللہ مان اللہ مان اللہ مان رنگی ہو رہے دکھ چوکے ہن حسین آدین میرا اللہ میرا رحیم رحمان اللہ ایک دھی میں ایو جی عطا کر جیڑی میرے تو بغیر نہ رہ سکے تے میں ان دے تو بغیر نہ رہ سکے حسین فرمایا اللہ میں نے 1000 پتر دیندہ میں ہر پتر دا نا علی رکھدا اللہ میں نے 1000 دھی دیندہ میں ہر دھی دا نام فاطمہ رکھدا چاچا جی یہ جڑی 4 سال دی دھی ہے حسین دی یہ دا نام سکینہ نہیں نام فاطمہ تسکین دل حسین دی وجہ تو مشہور ہویا سکینہ حسین آدیان جدو میں نسینے تے لٹانا میرے دل نو سکون مل دے اس وجہ تو ہو گیا سکینہ جن وجہ سمجھ نہیں آئی جدو بی بی سین دا ظہور ہویا تے سین فضا میری سین دا بستر بنان لگے حسین انج بی بی فضا دا ہتھ نہ پیا فرمایا اماں میری اس دھی دا بستر نہیں بنانا حسین کیوں شبیرہ دینے دا بستر آج تو بعد میرا سینے واہ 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 بیٹا تسی ہاتھ کھولو محسوس نہیں کرنا انشاءاللہ ماما نو نصیب ہو تو اڈیاں ماما دیاں جتیاں نو سلام ہے
جنہ دی چولی دا اثر ہے اج جوانی اچ بہ کے روندے پے ہو جی اج ماتم پہ کر دے ہو حسین دے اکبر دا صدقہ شالا جوانی مانو نام ہائی فاطمہ مشہور ہویا بولو بھائی میری آواز آ رہی ہے توڑے تک میریاں تیاں میریاں پیڑا تے میری مرحومہ ماں دی چادر نالو مہنگا لفظ ہے حبیب رضا دی ساری زندگی دا مصائب ہے جڑا میں تیرے جگر دے نیڑے لے آندہ ہے بی بی دا واسطہ ہی لفظ ضائع نہ کریں نام ہے فاطمہ مشہور ہو گیا سکینہ بیٹا نام ہے فاطمہ مشہور ہو گیا سکینہ اب مچھرالی آلیا دکھ دے اس گلدہ حسین سکینہ سکینہ کر کے بلاندہ رہا شمر فاطمہ سمجھ کے مارنا رہا ماتم کرنا زندگی تھوڑی تے دکھ ڈھیر بھائی علی رضا صاحب اچھا مسائل پڑھ گئے میرا دل ہے میں دو جملے تو شروع کرا ضرب انج نہیں ہوتی ضرب ضربہ چل دیا رہیاں نبی پچھے ہٹ دے گئے دھی اگے بد دی آئی تیرا حق بڑھنا ہے میرے تے سوال کر حبیب رضا آکھیا جوا دھی پیو دے نیڑے ہم دی گئی تے پیو دے کتنے نزدیک آئی نہیں شیعہ جندہ ہاتھ ہوئے تے ماتم نہ کرے اتنی نیڑے آئی دھی پیو دے شمر ضرب مار دا حسین دی گردن دا خون دھی دے منہ دے بودا رو رو کے آدھی ای نمار دے چھڑا منا لے ٹر گئے اللہ مان اللہ مان اللہ مان اجے نہیں ضربہ چل دیا رہیا ساؤنڈ والے بھائی شاللہ جیوو شاللہ بسو آواز زیادہ کرو مائک دی آواز کھولو میں پہاڑ میں صاحب دا پڑھنے لگا آواز آئیے میری ماما پہنا تیاں مرشدزادیاں تو آڈے تک آواز آئیے شام دے زندان چھ سجاد بہن نوادا سکینہ سامپا کرنے چم کیا دیئے کوشش کر دیا پر ضربہ دیا اور سجاد بہن نوادا لگ لے میرا بابا ہن پہ ہاتھ پکڑ لو ہاتھ پکڑ لو ہاتھ پکڑ لو یار بزرگاں حوصلہ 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 بیٹا حوصلہ میں نہیں جل لگتا ہے میرا بابا ہن پہ مرین ہے 8 ضرباں چل گئیاں حسین زیادہ تڑپن نہیں تو سا میری گل نہیں سمجھی اس جملے تے اس بندے دا ماتم آنا چاہیے دا سی جن دی چوڑی اچھ دھی کھیڑی ہے اچھا میرا مجمع تے سوال ہے اس بندے نے زیادہ سوال ہے جڑا تھی دا پیو ہے تھی دے سامنے پیو تڑپ دا پیا ہوئے اس دھی جائی دھی کوئی نہیں اس پیو جیا پیو کوئی نہیں تے انج مریتا کوئی نہیں جی میں اے پیو دھی دے سامنے پہ مریل ہے 8 ضربہ چلیاں میری سین پیو دے منہ نال
बाबा बाबा मेरा कह को कुछ ना आखण वाला बाबा बाबा ज़रबां दा दर्द ही नहीं सकीना बाबा बा तड़पदा क्यों सैयदा दा मेरी धी 8 ज़रबां चल गई ने मेरे आखिरी साफ जल्दन मैं खंजर हेठ तेरे नाल गल करना चाहना अज तो जन दा वास्ता ही जिगर संभाल मैं तेरे जिगर दे नेड़े मसाइब ले आंदा प्यू पिया दा सकीना मैं तेरे नाल गल करना चाहना बिस्मिल्लाह बे बाबा हुक्म कर अम्मा तुमिया हुसैन शिमर दे खंजर हेठ गर्दन फेरिए धी दे पास वे पिया दा सकीना गल मैं इको करनी है मेरे सज्जाद दा ख्याल रखी सैयदा दा शाम दूर मेरा पुत्र बड़ा नफीस हाय हाय हौसला बाबा दो वैन की आख्या बेटा की आख्या इमाम हुसैन मेरी धी मेरे पुत्र दा ख्याल रख तुहाड़ियां जुत्तियां नूं सलाम है औखे दौर सैन दे बुरके नूं रोंदियां हो अल्लाह तुहाडे बुरके सलामत रखे तुहाड़ियां इज्जतां दी हिफाजत सैन करे तुहानूं कोई डर नहीं कोई खौफ नहीं भावे जेड़ा औखा दौर है किसे नाल पुत्र किसे नाल भिरा डिठे हुए मोड़ डिठियां हुई गलियां डिठे हुए चौक किसे नाल पुत्र किसे नाल भिरा किसे नाल वारस चाचा जी रात 2 दा टाइम होवे बारिश आ जाए तूफान आ जाए बहन होवे बड़ी विरा होवे निका बहन होवे बड़ी विरा होवे निका एक कदम ते निका विरा बड़ी बहन दा बुरका नप के आखेगा घबरा नहीं मैं तेरे नाल तैयारी है मातम दी तैयारी है मातम दी एक कदम ते निका विरा बड़ी बहन को आखेगा घबरा नहीं मैं तेरे नाल अम्मा तुम आओ कुरान मेरे सर से करबला तो लेके शाम तक निकी बहन बड़े विरा को आदि रात न रो भाई तैयार वी रमजान की कसम अली बादशाह दी उस ज़रब दी कसम हुसैन बादशाह दियां 13 ज़रबां दी कसम कुराने पाक दे नज़ूल दी कसम शाम फतह हुई है अली असगर दी भैन दे वैणा दी वजह फाते शाम राजी हो गई फाते शाम राजी हो गई लोग यजीद को लाने आए जितना जल्दी हो सकती इस काफले नूं रिहा कर साडे दुध पींदे बच्चे दुध पीना छड़ गए असी समण की कोशिश करने इंज लगता है साडे मकान की छत जमीन ते डिगदी पई सानू नींदर नहीं आती यजीद दा वजह की है ए सारे दिन हो यजीद कोई बच्ची है जेड़ी अद्धी अद्धी राती उठ के जिंदान दियां सलाखां नप गया दी है बाबा सानू उस बच्ची दे वहन समझ नहीं देंगे रंग हो रहे जी मुकामा भाई एक बारी बाबा मिला अच्छा सकीना
جناب سجاد دے سامنے انہا حسین دا سارے انج نہیں چاہیا ان چاہیا سیدہ دا انج نہ چاہے تو ایک وال ٹوٹا سجاد بابے دا سر لے کے یہ مضمون ایک مجلس دا تے ہے نہیں میں سین سکینہ آقا زادی دی شہادت پڑھا تے 5 مجلس ہیں 2:17 میں پڑھن لگا جنہ دا میں حکم ہویا ہے انہا فوجیاں وانگ چایا سجاد پترہ وانگ جھلے یہ دا سر لے کے زندان چاہ گئے ساریاں بیبیاں دا حسین دی دھی اکو سلام کیتا سلام کر کے دی تیری کنڈ دا احساس ہے لیا بابے دا سار مولا تندرستی دے ہوئے کیا بات ہے انہا فوجیاں وانگ چایا سجاد پترہ وانگ جھلیا حسین دا سجاد کی میں پہ نب دیئی آدھا بابا میں بگئی ہے صدقے حوصلہ بابا حوصلہ بابا حوصلہ ہاتھ پکڑ لو انہا فوجیاں وانگ چایا سجاد پترہ وانگ جھلیا انج نہیں کیتا علی عمران جی معافی دے سو میں توڑے ٹائم ہی 2-4 منٹ پڑھ گیا معافی دے سو ایک کوئی گل لے انج نہیں کیتا بی بی زمین تے لیٹ گئے سجاد بابے دا سر میں نندے سر پکڑ دیا سار سینے تے نہیں رکھیا ایک گل میری قبر تک یاد رکھی پیو دا سر پکڑ دیا سار بی بی سینے تے نہیں رکھیا زمین تے لیٹ کے نا تے اتنے فاصلے تے علی عمران جی اتنے فاصلے تے سر رکھیا اتنے ابرو کٹے ہوئے پیشانی کھٹی ہوئی رات ریت ظلفاں جرلی ہوئی رگا کٹیاں ہویاں اب میرے سنی براواں میں نے اس مہینے دی قسم جیڑے لب محمد چوزا حسین دے زخمی آئے کٹے ہوئے لباں دے اصغر دی بھین موں رکھیا تو رو کے آدھی بابا ادھار رہا بی بی آدھی بابا جو میں پیا دیا سب کو بی بی آدھی بابا دے دے تیرے لے کے تھک پیا تھک گئے ہو آخری بہن نہیں پڑھدا پیو دھی دی گفتگو نہیں پڑھدا ہاں ایک گل میں ضرور کرنی ہے شیخ جی علی عمران جی بد نظرہ تو محفوظ رہو سیدزادہ ایک گل میں اپنے مجمع نال ضرور کرنی ہے ایتھے رکھ کے نا پیو دا سیر آندھی بابا او تیرا پتر سجاد بیٹھا ہے آج آپ پوچھ لے میں اندہ خیال رکھیا ہے کہ کوئی نہ اس بندے دی جلدی نو سلام ہے جس ماتم کیتا ہے بابا نب گئی ہے بابا مک گئی ہے بابا تھک پئیاں بابا مک گئیاں حبیب رضا مر کیوں نہیں گیا حبیب رضا مر کیوں نہیں گیا اور مچھرا لیا حبیب رضا مر کیوں نے گیا لفظ پڑھن تو پہلے اللہ گوایا دیئے بابا تھک پئیاں مک گئی مجلس رات اسلام آباد اس اشارے دے اور میری ماما بہناؤ پیو دا سر سینے دے پیارے آدھی دے ہاتھ زمین دے آگئے سجادہ دا اماں میری
بی بی رباب نو پتہ لگا جو میری دھی دنیا تے ڈر گئی ہے بہن گھر گیا دیا ہائے غریبی سجادہ دمہ بہن مرشد نہیں دیر بازو ضربت سیریت نہیں ہویا اما شام دے زندان جدھی دے میتے ڈاؤ کھا بہن اچھا بہن گھر گیا دیے تیرے پیو دے قتل دی اصل گواہ اور مر گئی ہے شام بچارے تے ہون کھول چا رسیاں بہن دیا تیرے دردانے پاکاں دا غسل میں کدی نہیں پڑھیا میں کدی نہیں پڑھیا بہن دے غسل واسطے 4 گھنٹے پانی منگدا رہا من فاتح شام بی بی دی چادر دی قسم ہے ایک لفظ ہون نازل ہویا ہے تے میں پڑھن لگا بی بی پاک دی چادر دی قسم ہے علی عمران ایک لفظ ہون نازل ہویا ہے میں پڑھن لگا حسین دی دھی مٹی تے پیر رکھے ہی ادوں ہے جدو اجڑ گئی کدی سجاد دی جھولی اچ کدی ایک پھپھی دی جھولی اچ کدی کوئی چانگا حسین آدھا منو ویڑا چنگا نہیں لگدا جس ویڑے چ میری سکینہ نہ ہو دفن ہو گئی علی اصغر دی دفن ہو گئی سجاد اس قبرستان چ بہن دفنائی جیڑا قبرستان سکینہ تو پہلے غریباں والا ہا دفن ہو گئی اگلا دن چڑھیا زندان تو باہر بازار سجاد نہیں بیٹھ بہن دے احسان یاد کر کے بھرار رکھ پہ رونگے یا بازار ایک عورت بھج دی آئیے آدھی یہ قیدی میرا سلام سیدہ دا میرا سلام قیدی تیرے چہرے تو لگ دا شریف خاندان دا فرد ہے قیدی میں سنے بے جرم قیدی دی دعا اللہ قبول کر دے سجادہ دا کو مگاونی ہے آدھی یہاں قیدی میری ایک 8 سال دی دھی ہے جڑی سخت بیمار ہے مسائب ہون پہ پڑھدا اللہ دا نائی قیدی دعا مگ اللہ میری دھین تندرستی دے وے سجادہ دا گھر جا بچی نے میرے کو لایا میں سجاد دعا مگنا اور میری ماما بہنا ہوئے دوڑیے ممبر دی قسم دے گھر جان تو پہلے دی دھی مر گئی ہے گھر نہیں گئی دوڑ کے سجاد کو لا گیا دیئے قیدی اللہ دنائی ہون دعا نہ منگے سجادہ دا کیوں آدھی جڑی بیمار آئی مر گئی ہے سجاد کڑیا تو مدھا چھایا حد کلمار کیا دنائی سجانیا مسلمانہ ہمیں مر گئی ہے تامی لائے مویو دھیر چاہ کے بازار لائے یہ سجاد سامنے مٹی نے لکھایا بھاگر کے بابے کڑنے والے حد چاہ کے بچی نے مدھا رکھے سیدہ دا میرا اللہ زندگی عطا دا جوانی مانے بچی زندہ ہوئی ہے ماں چادر رہا
स्टूडेंट्स जिनको कराती हुई मौजूद समय जनाब अली इमरान जाफरी साहब के घर पे मौजूद। ये 16 मई मजलिस अज़ा है तबुर्जी मलका तहसील में शायद जी उनसे 16 जेठ 29 मई मुल्क की नामवर शख्सियत पड़ेगी। 17 अप्रैल कोट हसन खां में इंशाल्लाह जनाब सरदार खान वसीम और अब्बास बलूच अली नासिर हुसैनी शहीद इकबाल हुसैन शाह हबीब रज़ा हैदरी काफ़ी सारी शख्सियत होंगी। शिरकत फरमाकर सवाब दायरा हासिल कीजिएगा। 25 अप्रैल हाफिजाबाद इमाम बारगाह दरबार हुसैन मल्ला हुसैन पूरा में भी मजलिस अज़ा है जिसमें हबीब रज़ा हैदरी अली नासिर हुसैनी फरक अब्बास बुखारी समेत काफ़ी शख्सियत होंगी। शिरकत फरमाकर सवाब दायरा हासिल कीजिएगा। ज़ाकिर में बदल उम्दा तो ज़ाकिर शीरी में कारियों के सायद नफीस ज़ाकिरी हमारे नौजवान से ज़ाकिरी का बहुत ही खूबसूरत नाम जनाब सवार अली इमरान जाफरी साहब आज की इस नवाज़ विलायत का अगला सजदा अदा करेंगे और उनके बाद कारियों के सायद जनाब काजी वसीम सफदर खानवाल वो बादशाह की बारगाह में अपना सजदा जिक्र पेश करके मैंने पहले भी ऐलान किया 25 अप्रैल इंशाल्लाह लद्दे वाला बड़ैच में भी हमारी अपनी मजलिस अज़ा है जिसमें मुल्क की नामवर शख्सियत जिक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। शिरकत फरमाकर सवाब दायरा हासिल कीजिएगा। जनाब जवान अली इमरान जाफरी साहब और इनके बाद काजी वसीम सफदर खानवाल। मुमकिन है तो सारे साहिबान मिल के नारे का जवाब दो। नाराए तकबीर, जज़ाकल्लाह, नाराए रिसालत, नाराए हैदरी। हाथ ऊंचा करो, वारसा नू सलाम करो, बोलो हैदरी। हुसैनियत, यजीदियत, आले मोहम्मद दे दुश्मन ते लानत, मौला अमीर अल मोमिनीन अली इब्ने अबी तालिब दे कातल ते लानत। जितनी खूबसूरत करके पढ़ सकते हो सलवात पढ़ो, मैं नौकरी करा। सब्ज़े कबा शहजादा अमन, हुस्न दा शहजादा हसन, यकीनन इस माहे मुबारक दियां बरक़ात तुसी अपने दामन च समेट रहे हो तो बहुत बड़ी बात है। रोजे नाल पाकां दी नौकरी, तो मैं जिक्र उसका करना चाहता हूं जो वक्त जोहर मां की आगोश में नाजिल हुआ, न मुसल्ला छूटा न रोजा टूटा। हाथ बुलंद करके हैदरी। कोई लंबी मजलिस नहीं। पीर अकमल शाह जी, पीर वकार शाह जी, पीर कासिम शाह, बुजुर्गो बड़े करीब तो एक बात ते कसीदा। आका हुसैन अलैहिस्सलातो वस्सलाम दे नाम दे तल्ले दो नुक्ते ने। उन्ना ही बोलना जिन्नी गुंजाइश होवे थोड़े को। इम्तिहान लेना देना ये मेरी जाकरी दा हिस्सा ही नहीं। बंदा बोलता है तो इश्क आले मुहम्मद च बोलता,
رکمل شاہ جی بزرگ ازادار جڑے بیٹھے ہو لفظ سنو وصول کرو تبرک سمجھ کے تے دعا دے دیو قائم دی کچاری ہے تے غازی دا پہر ہے جڑے دو نقطے نے نا حسین مولا دے نام دے تلے او احترام حسن چنے شاباش جن ٹکر حسن دے دسترخوان تو مل دے بولے حیدری سلامت رہیے سلامت رہیے سلامت رہیے مجلس ہی ہو گئی وہ دوویں نقطے احترام حسن مجتبی اور جان دے ہو اللہ دی دھرتی تے دو دسترخوان بڑے مشہور و معروف گزرے ایک دسترخوان ملیکۃ العرب بی بی دا ایک دسترخوان حسن مجتبی بادشاہ اور میں تو تک باو جی جاننا حسن امیر اپنے دسترخوان تے نگرانی خود کر دے اچھا بندے حیران ہو گئے اور اتنا وسیع دسترخوان ہے حسن امیر دا کہ ہزاراں دی تعداد وچ لوگ ایک وقت دسترخوان تو ٹکر کھاندے ہزاراں دی تعداد زوار علی اکبر ہزاراں دی تعداد سن دے بیٹھے ہو ہزاراں دی تعداد لوگ حسن مجتبی دے دسترخوان تو کھانا تناول ایک بندہ بولے ایڈے مجمع تے اس دی عزت نو میں سلام کراں پھر نگرانی کیویں سلجھے لوگ بیٹھے ہو ہزاراں دی تعداد وچ لوگ دسترخوان تے موجود علی دا نفیس مزاج شہزادہ ایک ایک بندے دے کول جا کے پوچھ دے ہے کسے شے دی ضرورت بولی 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 عزت حسن مجتبی کسے شے دی طلب اور پھر اے او دسترخوان بزرگوں تسی جان دے ہو جدے دسترخوان تے سونے دے برتن روزے دارو سونے دے برتن سونے دیاں پلیٹاں سونے دے چمچ بندہ کھلی آنکھاں نال ستا پہ جڑا بات دا لطف نہ لوے حسن دا دسترخوان چل رہے ہیں ابو طالب دے پوتے دا علی و بطول دے بیٹے دا خدیجہ بی بی دے نواسے دا دسترخوان ایک دراز قد دا بندہ بزرگو جڑا دسترخوان تے بیٹھے کھانا نہیں کھاندا او سونے دے برتن وید ہے حسن امیر خرامہ خرامہ ٹردے اس بندے دے سر تے گئے تے موڑا ہلا کے فرمیندن مطمئن ہو کے کھانا کھا جاندی والی برتن نال لے جدھر تک میری بات پہنچی ہے ہاتھ چاہ کے پورے علاقے سے آواز آوے حیدر بولو بابا جی ایک نظارہ آن لگا مچھنا علی خیرات عاجزین کساری دا دربار ہے لیکن جیڑی تھانو مشکل ترین دعا لگ رہی ہوئے وہ دعا ذرا اپنے ذہن وچ رکھو تے میں تبرک پیش کراں جاندی واری برتن یہ ہو گیا ایک دسترخوان کدی مانا زدار بیٹھے ہو میری حیثیت تو طالب علم والی ہے کدی موچی دروازہ لاہور مرکز آئی آج گھر گھر مرکز ہے الحمدللہ عزاداری اتنی ہے بھائی میں نے دیکھنا کدی مرکز آئی موچی لاہور او کھلوتے عزادار تک بات دا حق ادا کرو تے ایتھی میں سلام کر دے وہاں اے علم تے میرا ہاتھ ہے سارا دن اللہ سارے کاروان دی محفظت رکھے سارا دن سرور لین واسطے اے جملہ کافی ہے حضرت حسن زیدی صاحب کی بلا پڑھ دے پہ ہے موچی انہاں فرمایا
محسنہ اسلام بی بی، ملکۃ العرب بی بی، حسنین کریمین دی پاک نانی، سیدہ دی پاک ماں، خدیجۃ الکبریٰ بی بی دا دسترخان 9 کلومیٹر چ لگدا ہے۔ غازی دی قسمیں اس بندے حق رکھے جس مسکرا کے ہاتھ نہیں چاہیا، حیدری توجہ توجہ بڑی توجہ۔ جڑے یا علی نہیں آکھ رہے سیانے بڑھو۔ بھائی جان امام حسین سلامت رکھے۔ بلائے کشنو دیئے امام زمانہ برکتا سلام۔ آصف علی بات میری ذہن جو نکلتے نہیں گئی، اپنی مثال آپ ہر دل عزیز قصیدہ خان برادرم جناب قاضی وسیم عباس صاحب، اللہ نظر بد تو محفوظ رکھے، جڑے مولا دے مدہ ہوندن پھلان دی مانند، ہر پھل دی اپنی خوشبو ہے، ہر کسی دا اپنا اپنا حصہ دربار آل محمد۔ بھائی توجہ ہے؟ کسی نے میری گل یاد ہے؟ انہاں فرمایا قبلہ حضرت حسن زیدی صاحب کہ 9 کلومیٹر بی بی خدیجۃ الکبریٰ دا دسترخوان، اگر نظارے دا حصہ بنو تے غازی دی قسم مطمئن جا ذاکرہ ایتھے میری نوکری پوری ہے تے یہی قصیدہ ہے۔ اے علمہ تے میرا ہاتھ مجمع نہیں قوم چاہی دیئے، بندیاں روڑا پالے ہونا کھلی شیعہ بڑے بادشاہ نے، او شیعہ نوی تو نوی گل کر دیں نے، او ویکھو جی 9 کلومیٹر خدیجۃ الکبریٰ دا دسترخوان، او جنہاں نو 9 کلومیٹر دسترخوان نہیں نہ پچیا، پھر وقت گزر گیا تے ہن ویکھ او دے نواسے نے 85 کلومیٹر کوئی بیٹھے ہو اچھا کے مولا لبیک یا حسین، ہماری قبلہ محمد عباس رضوی صاحب دا شیر، اور میں نا قبلہ متلاشی رانا باو جی ایسی پوئٹری ایسے لفظاں دا تھوڑا بھی بولو گے تعداد میں لے لیں، نوکری میری ہو گئی۔ ہماری بستی میں آ نہ سکے کبھی غربت، تانا مینا میں نہیں پڑھدا، ہماری بستی میں شیر شناس ایک بندہ بولے میں راضیاں، ہماری بستی میں آ نہ سکے کبھی غربت، ہر ایک گھر کی جبیں پر حسن لکھا جائے۔ مہربانی، ہر ایک گھر کی جبیں پر ملک اصغر صاحب اللہ تھوڑی بچیاں دی زندگی دراز فرماوے، عزاداریاں ہمیشہ نصیب رہیں، اجازت ہوئے تو میں تبرک ہدیہ کرنا چاہنا، مسکرا کے میں نے دیکھو میں پڑھا حسن مجتبہ، زہرا تیری آغوش میں وہ پھول کھلے ہیں، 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 زہرا تیری آغوش میں وہ
मुख्तार मिले हैं। सलामत सलामत रहो। हर बार तुझे अहमद मुख्तार 3 हिजरी 15 माह रमजान हसन नाजिल होए। लो जी बात शुरू हो गई तो मैं मंजिल तक जल्दी जल्दी पहुंचना चाहना। हसन नाजिल होए, सरवर कौनैन ने पुत्र नु हथ ते बुलंद कीता। हर कोई वेख रहा है कमली वाला बादशाह हसन मुज्तबा नु चाह के बड़ा खुश पे होंदे। ये मंजर दिखा सरकार सलमान। अबू जर सलमान दा मोढ़ा हिला के आदे भाई सलमान जरा कमली वाले बादशाह नु वेखो तो सही। हसन मुज्तबा नु चाह के कितना खुश पे होंदे। सलमान अबू जर दा हाथ नप के आदे भाई अबू जर ते हैरान होने वाली केड़ी गल है। तौहीद के गुलशन में बिखरते रहे पहले, तौहीद के गुलशन में बिखरते रहे पहले। लगता है कि सिदरा पे ये मिलते रहे पहले। लगता है कि सिदरा पे ये मिलते रहे पहले। इस तरह उठाया है मोहम्मद ने हसन को, जिस तरह से बिछड़े हुए दिलदार मिले हैं। सलामत रहो। बखील बंदा वो होता है जिहड़ा किसी की खूबी का इतराफ ना करे। मैं इस तो पहले ऐलान करता रहा कि ये ज़ाकिर ने जिहदे तो थानू खुशबू आउंदी मलिक अली जाफर दी। अज उन्होंने साबित कर दिता है कि अली जाफर की कमी मैं पूरी कर दी है। ये थोड़े जज्बात ने और ये थोड़ा प्यार है। वगरना जिस हस्ती का इन्होंने नाम लिया या होर भी जेडे बुजुर्ग गुजरे ने इन्हों का एक एक पीस ही आता है। तुसा नहीं सुनी मेरी गल भाई साहब किला एक एक पीस ही इन्हों का ये आए ये अपनी मिसाल आप वो गए तो उन्हों की कमी कोई भी पूरी नहीं कर सकती। तवज्जो है। मैं बहुत छोटा सा ज़ाकिर हां, तुसी मुहब्बत का इजहार किया, थोड़ी मेहरबानी। लो जी नकद शेर पढ़ा। जिस तरह से बिछड़े हुए दिलदार। हाँ लेकिन ये जरूर है जिस बंदे ने सारी जिंदगी किबला कंबर साहब नू सुने, जिस बंदे ने सारी जिंदगी मलक अली जाफर अलवी साहब जैसी हस्ती नू सुने, वो जरा नैन मिलावे ते मैं शेर पढ़ा। भाई नजारा आन लगा है मेरे पास वेखना। सलमान दे भाई अबू जर इस मंजर नू इत्थे ही छोड़, जरा अगला मंजर वेखता सही। जुल्फे भी वही, चेहरा वही, रूप वही है। मर्जी है भाई, मर्जी है भाई। जेड़े ऐसी बात पे बोलो थोड़ी इज्जत नू सलाम है। सलमान अबू जर दा हथ नप क्या दे भाई अबू जर इस मंजर नू इत्थे छोड़, जरा अगला मंजर वेखता सही। जुल्फे भी वही, चेहरा वही, रूप वही है। जुल्फे भी वही, चेहरा वही, रूप वही है। आंखों के झरोखों से ये लगता है नबी है। आंखों के झरोखों से ये लगता है नबी है। 2 बार मोहम्मद की जवानी से मिले वो, जो लोग हसन मौला से एक बार मिले हैं। सलामत रहो, आबाद रहो। बहुत मेहरबानी। 2 बार मोहम्मद की जवानी से मिले वो, जो लोग हसन मौला से एक बार। सलामत रहो भाई। कंटिन्यू करिए।
بولنا ہے میرے نال حسن مجتبی دی آمد قابل حضرت یوسف نال میرے مولا بندہ مجلس وچ نہیں جڑا یوسف نال انہاں دا تقابل نہ کر بھائی میرے پاس رکھی او دی وجہ کیڑی آ تینوں میں دساواں اللہ کے چہرے کا یہی پہلا امی ہے یہ حد کدی کسی دا محتاج نہ ہوئے بھائی میں واسطہ دینا تھوڑا جا معیار بلند کرنا میں نتیجہ دینا تے سلام کرنا وجہ کیڑی آج میں دساواں اللہ کے چہرے کا یہی پہلا امی ہے اللہ کے چہرے کا یہی پہلا امی ہے زہرا کو خبر ہے کہ حسن کتنا حسین کے ہنسی ہونٹوں کے آثار ملے ہیں سلامت رہو سلامت رہو سلامت رہو آباد رہو ذکر نصیب راوے لو جی نور دی قلم نہ لکھے ہوئے شیر تے بہت بڑی ون بھائی صاحب قبلہ بھائی جان دعا دی مدد دیو تے میں شیر عزادارانوں تبرک دے طور تے ہدیہ کرا میرے پاس ویکھنا آؤ زمانے نو دسیے کون ان آل محمد بھائی میں تیرا معیار ویکھاں گا تیرے سرندہ معیار کیے میرے پاس ویکھو میں پیادہ حمزہ ہو کے جعفر ہو محمد ہو کے حیدر حمزہ ہو کے جعفر ہو محمد ہو کے شبر ہو کے شبیر ہو قاسم ہو یعقوب شبر ہو کے شبیر ہو قاسم ہو یعقوب مسلمانہ علی دیاں دھیاں دے انہاں ہتھاں چ رسیاں پوائیاں دیاں دھیاں دے انہاں ہتھاں چ رسیاں پوائیاں جنہ ہتھاں ساری زندگی یا اللہ دا قرآن چایا یا وفا دا قرآن چایا 4 اپریل موسیٰ دوگل بشرط زندگی صبح 9 بجے سلام عرض کرم 25 اپریل لدے آلہ بڑھائے 4 شوال الیاس کالو جڑی جڑی نوکری ہے ایک لفظ آکھاں قاتل دا دربار مقتول دی پیشی ایک وین میں کرنا ہے تاکہ مجلس مکمل ہو تھوڑے بندے آئے کیتی ہے میں کیا قاتل دا دربار مقتول دی تھک جانا بشری تقاضا ہے ہائے تے لگدا کچھ نہیں مصائب کیفیت ہے مصائب کیفیت ہے میں کہ قاتل دا دربار مقتول دی پیشی تھوڑے بندے آئے کیتی ہے نمازی دا دربار نماز دی پیشی جنت سمجھ نہیں آئی بزرگوں تھوڑی چٹھی ڈاڑی دی قسم ہے پھر میں پردہ نہ پاواں یزید دا دربار محمد دیاں دھیاں دی پیشی کربلا دے میدان جس ظالم کول ہتھیار ہائی اس تھوڑا مارے ہے یہ لفظ میں بھول کے نہیں آکھیا میں بھائی نو ممبر دین لگا پھر سنو جندے کول ہتھیار ہائی
اس تھوڑا مارے تے جند کول ہتھیار کوئی نائی اس زیادہ مارے. شاید ذاکر بھول گئے میں لفظ بھول کے نہیں آکھیا. پوچھو علی عمران جند کول ہتھیار ہی کوئی نہیں اس زیادہ کی میں مارے. بندے ساڑھے روون تے اعتراض کر دن بابا جی شیعہ روندے نہ رویے دربار یزید اچ قاتل انامہ تو پر اس دن مقتول لندیاں بہنہ انج کھڑی ہے. افتخار بھائی آواز بدھاؤ ذرا مائک دا. قاتلان حسین آ رہے آ کے انعام لین دن ہس دن اپنا اپنا کارنامہ دس دن تے تر پہن دن. سید میں نے معاف کر دیا ہے اوکھے اشارے دا حکم ہے ایتھے میں سلام کر لگا مر جانا ہے فنا ہے. پردادار میری ماما بہنہ دیاں اللہ تھوڑے پردے سلامت رکھے اللہ تھوڑے پیک کے مان سلامت رکھے. ذرا لفظ نو جوانوں محسوس کرو تے اتھے سلام. ایک ظالم دا بچہ انعام ویک کے نا انعام سٹ کے دا انعام تھوڑا ہے ظلم میرا زیادہ ہے. بھلا جیسا اوکھے لفظ تے ہائے کیتی ہے عادت تو جو انعام تو رسدہ ہے دس کیتا کیا. جن بندیاں دے گل ذہن چ ہے جند کول ہتھیار ہائی اس تھوڑا ماریا جند کول ہتھیار کوئی نائی اس زیادہ ماریا. ہو سکتا ہے میں اسے سطر تے سلام کر دے وہاں آدھا تو جو انعام تو رسدہ ہے کیتا کیا. ظالمان دے تیرے ہر فوجی باؤں ظلم کیتے میری گل بکری تازی میں معافی دے کتا دے میں بن ہتھیار دے اصغر منہ کیتے دو جاتے تقسیم. امیر بن کے بندے گل سنی جی کرا. ظالمان دے میں بن ہتھیار دے اصغر منہ کیتے دو جاتے تقسیم. امیر نہ بنی امیر نہ بنی میں سوچیا ہن جان پونا ہے خالق دا عرش عظیم ہے کوئی بات کرنا لا کتا بھر دربار وچ ہس کے مینوں ویکھ کے اج بھی آئے ہو رو پیا تے شبیر دا پتر ایتھے بھی چھوڑ دے وہاں. مجلس میرے حصے دی پوری ہے مارن مقصد ہی نہیں. میں جھولی چاہ کے دعا پہ منگدا وی رمضان ہے جی میں وسدے گھر چھوڑ کے ذکر حسین چاہے ہو انجے خیر و عافیت نال اپنے وسدے گھر چ جاؤ. سید اجازت دیو تے وین اوکھے دا حکم طیب بھرا دی طرفوں وین پڑھ کے میں سلام پیا دینا نہیں پڑھدا میں ساریاں گلاں لایا قرآن میں ہاتھ رکھ دینا کیو جے ظالم آئے سارے باقی ظالم کرسیاں تو اٹھ کھڑے ہوئے نا دے سب تو چوکے انعام دا حقدار میں مجھرا جی دے غیرت مندہ لایا قرآن میں ہاتھ رکھ دینا ظالم کرسیاں تو اٹھ کھڑے ہوئے نا دے تو جو ایڈا دعوے دار ہے سن سا کی تکیہ ہے کوئی ایک مجمع ماتم کرنا لا سیدہ تھوڑی جاتی قسم ہے جلے کہ تو جو دعویٰ پھر کردے کی تکیہ اور شیعہ میں معاف کرے کتا بھرے دربار اس بکواس کر کے آدھے حسین شمر دے حرمر دے کتا ظلم میرے تو بات نہیں ہے میں مارے چاپک زینب کو جنہ پیو میں بیکھیا آئے حسین بی بی آدھی میری اللہ تھارا پھر آدھی بھائنا مالک اللہ عبادت کرنا. جی بہت سمائی مجدد القصائد قاری القصائد عمدہ تو ذاکری بے بدل ہماری ذاکری دنیا کا بہت ہی خوبصورت نام جناب قاضی وسیم صفرا خانوال آج کی اس نماز ولایت کا اگلا سجدہ ادا کریں گے. جی یہ امام بارگاہ زیر نبیر ہے ذریعہ اقدس دختران رسول صلی اللہ علیہ وسلم. یہ مہربانی کیجیے گا صاحب استاد کیجیے گا. یہ 22 رمضان کوٹ صاحب میں مجلس اعظام ملک کی نامور شخصیات پڑھے گی جناب قاضی وسیم صفرا خانوال.
پرے تھی ہوئے جی کیا آکھنے مولا دا معاشقی ہے جی انہاں دی مدد فرماؤ انہاں کو نیاز حسین عطا فرماؤ بسم اللہ الرحمن الرحیم برائے خوشنودی امیر المومنین علی ابن ابی طالب بلند تر صلوات برائے خوشنودی امام حسین علیہ السلام بلند تر صلوات برائے خوشنودی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بلند تر صلوات بانی مجلس حاضرین مجلس سب دی صحت اور سلامتی واسطے سارے صلوات سنو واجب الاحترام معززین حاضرین سامعین میں امام حسین علیہ السلام دا گداگر اپنے بادشاہ دی گداگری واسطے حاضر خدمت ایڈا وڈا لجپال لازوال با کمال بے مثال میرا حسین کریم کربلا سخی بادشاہ دا بادشاہ لجپال حسین ایڈا کریم ہے جندی جتی ہے جر رزق موجود ہے عزتدار مجمع واجب الاحترام مجمع میرے بزرگاں بیرامہ دا مجمع میرا علیین ولی اللہ پڑھن والا مجمع میرا وی رمضان تے آیا ہویا ماتمی تے ازادار مجمع میرا شاہکار مجمع میرا علی والے آل دا مجمع میرا تھکا ہویا مجمع میرا روزے دار مجمع روزے دارو اللہ نبی تے علی دے پیارو ایک سونا جیاں اچھا جیاں نعرہ تے مارو مہربانی سر جی اجازت ہے گلاب دے پھولار علیین ولی اللہ پڑھنا لے ہو میں کو اپنے چہرے دکھاؤ میں اجوی رمضان تے تا کو علی سنوا ماں آج علی مولا دے فضائل بھی پڑھنے آج علی مولا دے مسائے بھی پڑھنے سر جی مرشد اجازت ہے آج دساں علی کے کو آدن دساں سنسو وہ جس نے موت کو بھی میرے بزرگ میرے نوجوان میرے لالے میرے چاچے چاچے تا ہون نظر ہی نہیں آندے موجود ہیں تو سا توجہ نہیں کی تھی ذرا میں کو دیکھو میں تواری وجہ تو میرا پاد کر رہا ہاں مرشد آج این خوبصورت مقام تے کمی علی دا مولا علی علیہ السلام دا کمی آج تو نہیں پیو ڈاڑے تو علی مولا دیا فضیلتہ اور قصیدے پڑھن والا کمی قاضی وسیم عباس پہلی سطر پیا پڑھنا علی سنواون واسطے وہ جس نے موت کو بھی اپنی موت مار دیا نوجوان وہ جس نے موت کو بھی اپنی موت مار دیا جو زندگی کے لیے زندگی کا باب ہوا جو زندگی کے لیے زندگی کا باب ہوا
गुजरांवाले दी करीम मेरे सामने मौजूद है। करीम वो जिसने मौत को भी अपनी मौत मार दिया, जो जिंदगी के लिए जिंदगी का बाब हुआ। ये बात तय है कि आदम से लेके खातम तक फकत अली ने कहा है मैं कामयाब हुआ। फुज़्तु बिरब्बिल काबा, और अली कामयाब हो गए। ये बात तय है कि आदम से लेके खातम तक फकत अली ने कहा है मैं कामयाब हुआ। सर थैंक यू, बड़ी मेहरबानी। मैं तो समझी आई मेरे लाले थक गए हो सर, मेरे लाले ते जाग दिन ई तू थोड़ा जिहा उत्ते आवा अली सुनवावा, पता नहीं सवेर दता को कहीं सुनवाया या कोई ना। सारा मजमा इतू गिन के आखिरी बंदे तक मेरी मामा भेणी, मेरे बुजुर्ग, मेरे लाले, मेरे चाचे, जेड़े सुते पे हो, जेड़े जागदे पे हो, जेड़े टुरदे वदे हो, जेड़े लंगरते हो। मैं तुड़वे ना अली के कुआ दिल, जो मौत को मस्जिद में बुलाए वो अली है। हाथ ऊंचे, हैदरी। सर जी, जो मौत को मस्जिद में बुलाए वो अली है, और जिसकी लहद नूह बनाए, और जिसकी लहद नूह बनाए ओ मेरे मौला अली दे अश्को, और जिसकी लहद नूह बनाए वो अली है। ये शेर की नुदरत नहीं, शेर की नुदरत नहीं, तारीख है शियो, जो अपने जनाजे में भी आए वो अली। हाथ ऊंचे, हैदर। हाथ बुलंद करके हैदरी। ये शेर की नुदरत नहीं, ये शेर की नुदरत, नुदरत कहते हैं खूबसूरती, ये शेर की नुदरत नहीं, तारीख है शेर, जो अपने जनाजे में भी आए। मेरी खुशकिस्मत कौम, कायनात दा पहला और आखिरी जीनियस अली। कायनात दा पहला और आखिरी लेजेंड अली। कहीं को नसीब ही नहीं सिवाय मेरी शिया कौम दे, मेरी सियाणी कौम, मेरी स्पेशल कौम, मेरी टॉप क्लास कौम। जो है बंद कर दे दरवाजा, मिजाज बेहतर है ना। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बुलंद सलवात।
اشرف الانبیاء والمرسلین نعرہ حیدری زندگی جس کے لیے تھی نا ایک قطع پڑھنے ہو تو میرا قصیدہ آیا زندگی زندہ رہنے والوں کے لیے بہت زیادہ پیپر ورک ہے آپ کو بہت زیادہ زندگی جس کے لیے تھی نا وہی زندہ ہے اتنی صدیوں کا سفر کر کے ابھی زندہ سر جی ابھی بات سمجھ میں نہیں آئی اب آئے گی زندگی جس کے لیے تھی نا وہی زندہ ہے سر جی آپ یا چلے جائیں یا آ جائیں آپ کی طرف لوگ دیکھتے ہیں سر جی حسن آجے پلیز آجے جاگ کے شاہ جی اکمل شاہ جی جگراتا جاگ کے تے اسی اتنا خوبصورت انداز کی کوشش کر رہے ہیں کہ مجلس پاک پڑھیے ذرا ایک سجے کھبے ہو جائے نیاز ہو سے زندگی جس کے لیے تھی نا وہی زندہ ہے اتنی صدیوں کا سفر کر کے ابھی زندہ ہے کون عرض کر رہے ہیں جاؤ تاریخ کے نگران مورخ سے کہو ابن ملجم کو بتا دو کہ علی زندہ ہاں تجھے حیدر ہاتھ بلند کر کے حیدری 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 بھل پڑا بڑی مہربانی جاؤ تاریخ کے نگران مورخ سے کہو ابن ملجم کو بتا دو کہ علی زندہ قصیدہ جناب کو مولا علی دا قصیدہ سننا علی مولا سننا توڑے سونے سڑے موڈ توڑیاں طبیعتاں توڑے مزاج اللہ پاک زندگی دے وے تاکو اللہ سکھ دے وے اللہ پاک حصہ دے وے آج دے دن دا صدقہ جی اجازت ہے جی قصیدہ پڑھا اجازت ہے جی سر جی اجازت ہے میرے لالے کوئی تا سامنے آوے میڈی یہ گل چٹلاوے کوئی
کوئی تا سامنے آوے میری یہ گل جھٹلاوے کوئی سکولر کوئی سائنٹسٹ کوئی پروفیسر کوئی لیکچرر کوئی ڈاکٹر کوئی بڑے تو بڑا فنیر جیڑا کنٹرول چینا دا ہوئے ایسا بھی ہوئے میرے سامنے آوے کوئی تا سامنے آوے میری یہ گل جھٹلاوے کوئی تا سامنے آوے یا